ਡਿੱਗ ਲਈ ਹੈ। ਇੱਕੋ ਰਾਤ ਸੁੱਤਾ ਪੀਰ ਮੋਮਿਨਾਂ ਦਾ, ਇੱਕੋ ਰਾਤ ਸੁੱਤਾ ਮੌਲਾ ਮੋਮਿਨਾਂ ਦਾ, ਮਰਜ਼ੀ ਅੱਲਾ ਦੀ ਸਾਰੀ ਖਰੀਦ ਹੈ। ਆਜ ਵੀ ਜ਼ਮਾਨੇ ਮੇਂ ਚਰਚਾ ਹੁਸੈਨ ਕਾ, ਹੈ ਆਜ ਵੀ ਜ਼ਮਾਨੇ ਮੇਂ ਚਰਚਾ ਹੁਸੈਨ ਕਾ, ਚਲਤਾ ਹੈ ਮੁਲਕ ਮੁਲਕ ਮੇਂ ਸਿੱਕਾ ਹੁਸੈਨ ਕਾ। ਫਿਰਾਉਂ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਮਿਟ ਗਿਆ ਦੁਨੀਆ ਸੇ ਤੂੰ ਯਜ਼ੀਦ, ਫਿਰਾਉਂ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਮਿਟ ਗਿਆ ਦੁਨੀਆ ਸੇ ਤੂੰ ਯਜ਼ੀਦ, ਲੇਕਿਨ ਦਿਲੋਂ ਪੇ ਆਜ ਵੀ ਕਬਜ਼ਾ ਹੁਸੈਨ ਕਾ। ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਯਾ ਮਹਿਮੂਦ ਬੇਹੱਕ ਮੁਹੰਮਦ ਸੱਲ ਅੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਯਾ ਫਾਤਰ ਸਮਾਵਾਤ ਬੇਹੱਕ ਫਾਤਮਾ ਤੁਜ਼ਹਰਾ ਸਲਾਮ ਅੱਲਾਹ ਅਲੈਹਾ ਯਾ ਮੁਹਸਨ ਬੇਹੱਕ ਹਸਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਯਾ ਕਦੀਮ ਅਲ ਇਹਸਾਨ ਬੇਹੱਕ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਯਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪਰਵਰਦਿਗਾਰ
نسبت و طہارت دا 124,000 انبیاء و مرسلین علیہ السلام دی نبوت و رسالت دا واسطہ، یا میرے پاک پروردگار اس مقدس قبرستان دے اندر اسی ساڈی حاضری نو ساڈی پیتی گئی تیری حمد و ثنا، تیرے پیاریاں دا ذکر اذکار اور اپنی عقیدت اور مودت نو پیش کردیا ہویا جو بھی اسیں حاضر توفیق ہے لے کے حاضر ہاں، گلدستہ تیری بارگاہ چ پیش کرنے ہاں دعاواں دا، اس نو اپنی بارگاہ چ شرف قبولیت عطا فرما، یا میرے پاک پروردگار سارے قبرستان دے اندر مدفون جتنے مومنین و مومنات بچے بچیاں اور بزرگ نے انہاں ساریاں دی بھی مغفرت و بخشش اور بلندی درجات عطا فرما، بالخصوص اساں ساریاں دی ماں دادی نانی، یا میرے پاک پروردگار یقیناً اپنے نام دے لحاظ نال بھی جنتی نے، عقیدت و مبتد دے لحاظ نال بھی جنتی نے، لیکن پھر بھی انہاں دی بلندیت درجات اور مغفرت و بخشش دے سلسلے دیاں ساڈیاں دعاواں نو شرف قبولیت عطا فرما، یا میرے پاک پروردگار ساڈے انہاں خاندانہ دے جتنے مرحومین جملہ مرحومین شہداء اسلام پشاور دے تازہ ترین شہداء، یا میرے پاک پروردگار اس ماں دے جڑے بیٹے چلے گئے، ساڈے سارے پہنا پراواں دے جڑے بزرگ چلے گئے، ساڈے خاندانی مرحومین، یا میرے پاک پروردگار جنہاں واسطے کوئی دعا کرن والا بھی نہیں، اس مطلب قبرستان دے اندر مدفون تمام ساڈے سارے دی جد اور بزرگ خادم حسین نمبردار مرحوم مغفور، یا میرے پاک پروردگار انہاں سارے اندر درجات بلند نے فرما، انہاں دے حق دے سلسلے وچ کیتیاں گئیاں دعاواں سارا دن پڑھے پڑھائے گئیاں نظر نیاز لنگر خرچ اخراجات ساڈیاں عقیدتاں اپنی بارگاہ چ منظور و مقبول فرما، امام زمانہ علیہ السلام دی بارگاہ دے اندر پیش کرنے اس نو منظور و مقبول فرما، یا میرے پاک پروردگار اساں سارے حاضرین دے اندر جو جو بیمار نے جو جو پریشان حال نے انہاں سارے دیاں بیماریاں دور فرما، انہاں سارے دیاں پریشانیاں دور فرما، یا میرے پاک پروردگار سارے دے جتنے مسائل نے انہاں سارے مسئلے حل فرما، یا میرے پاک پروردگار تمام مومنین و مومنات نو اپنی حفظ و امان دے وچ ہر دکھ درن جو غم ہر مصیبت اور بلا تو محفوظ فرما، اساں ساریاں نو سوائے غم حسین دے کوئی غم نہ، یا میرے پاک پروردگار ساڈے نو نہالاں نو بچیاں دیاں زندگیاں دا راز فرما، یا میرے پاک پروردگار قیصر منور حسین سکلین، یا میرے پاک پر ساڈے سارے برادران دے اندر باہمی اتحاد و اتفاق، یا میرے پاک پر پروردگار انہاں ساریاں دے کاروبار جان مال رزق دے وچ اضافہ اور برکت عطا فرما، یا میرے پاک پروردگار بزرگاں دے حق دے اندر ساڈیاں اج دیاں اور آن والی وقت دے وچ بھی سانوں اے توفیق عطا فرما، یا میرے پاک پروردگار ساڈیاں ہمشیراں جنہاں دی والدہ اس جہان نے فانی تو کوچ کر گئی، بیٹیاں دے دل نرم اور نازک ہوندے نے، یا میرے پاک پروردگار انہاں نوں بھی حوصلہ ہمت اور توفیق عطا فرما، انہاں نوں بھی صبر جمیل عطا فرما، اس دے اتے انہاں نوں اجر عظیم عطا فرما، ساڈیاں دعاواں دے حق دے وچ ساڈیاں دعاواں منظور و مقبول فرما، ماں جی دے حق دے اندر ساڈیاں دعاواں منظور و مقبول، پروردگار انہاں ساریاں دعاواں دی کو دعا امام زمانہ علیہ السلام دا جلد ظہور فرما، اساں ساریاں نوں انہاں دے صحیح پیروکار بنن دی توفیق عطا فرما، برحمتک یا ارحم الراحمین،
اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات اللهم تاب بيننا وبينهم بالخيرات انك مجيب الدعوات انك على كل شيء قدير وبالاجابه حق جدير برحمتك يا ارحم الراحمين ایک دفعہ سورۃ الفاتحہ تین مرتبہ سورۃ اخلاص کی تلاوت کر کے